نبی پاک صاحب اولاد دے اس خاندان بندے کہتے ہیں مجبور سی حسین، پانی بند ہو گیا، حسین مجبور سی، کر کچھ نہیں سکے۔ یہ اڑا عقیدہ ہے، ساڈا عقیدہ نہیں ہے کہ امام نو کہن مجبور سی۔ اللہ دے بندے اللہ دی رضا نو مندن۔ یوسف علیہ السلام نو اپنے باپ یعقوب دے نام دا بھی پتا سی۔ میں دکھانا ہے کہ حدیث دے علماء بھی لکھی ہے، آپ نو اپنے دادے اسحاق نبی دے نام دا بھی پتا سی، ابراہیم نبی دے نام دا بھی پتا سی، علاقے دا بھی پتا سی، لیکن آپ خاموش رہے، چپ رہے، اللہ دی رضا نو منیا۔ 40 سال امتحاناں دے وچ گزر گئے لیکن خاموش رہے۔ یہ اللہ دے نیک بندے جڑے اللہ دی رضا نو مندن، رب دی ایمان دا امتحان ہے۔ میدان کربلا جو مجبور نہیں حسین، امام دے کول تا پانی آیا ہے لیکن پیتا نہیں۔ میں کتاب پڑھیا ہے، اہل سنت دا ایک ذمہ دار عالم دین لکھتا ہے کہ تو امام میدان کربلا زمین تے تشریف لے کے آئے، زمین تے گرے، امام دی شہادت دے لمحات بالکل قریب نے، زخمی نے۔ امام نے کی دیکھیا؟ امام دا سر حضرت خضر علیہ السلام نے اپنی گود دے وچ رکھ لیا ہے۔ امام نو کہہ دل میں خضر علیہ السلام ہاں، تو انہوں بچپن وچ لوریاں دیندا رہا، بچپن وچ کھڑاتا رہا۔ حسین اج کربلا آب حیات دا پیالہ لے کے آ گیا، حسین پی لے، زخم بھی مٹ جان گے، زخم بھی ختم ہو جان گے، زندگی بھی طویل ہو جائے گی۔ کہندے حسین مجبور ہے۔ ویکھ امام دی دلیری، امام دا زندگی نال پیار ہی کوئی نہیں۔ یہ تو خضر علیہ السلام نے آب حیات دے پیالے دی پیشکش کی تھی، پی لو، زخم بھی مٹ جان گے، زندگی بھی طویل ہو جائے گی۔ اے جکھا جکھا پا کے فرمایا خضر علیہ السلام تسی آب حیات لئی کھڑے ہو، ادھر نانا حوض کوثر دا جام لئی کھڑا ہے، ادھر نانا حوض کوثر دا جام لئی کھڑا ہے۔ میں تا حوض کوثر ہی پیواں گا، حوض کوثر دا جام ہی پیواں گا۔ نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وآلہ وسلم دی اس آل دی عظمت شان مقام مرتبہ بلند ہے۔ اللہ نے عظمت عطا کی دیاں، شانہ دن نوازیے، کیڑا کیڑا پہلو آل بیت دی اتحاد دی عظمت دا آپ حضرات دے سامنے رکھا۔ اسی تا کہنے ہیں سونے نبی دی آل دیاں کیا باتاں نے، زہرا پاک دے لال دیاں کیا باتاں نے، سونے نبی دی آل دیاں کیا باتاں نے، زہرا پاک دے لال دیاں۔ پڑھ لو ذرا شامل ہو جاؤ، یہ چند مصرے میں عشق بدرے کیتے ہیں، اللہ قبول فرمائے۔ سونے نبی دی آل دیاں کیا باتاں نے، زہرا پاک دے لال دیاں کیا باتاں نے، جگ بھی دل تے اوکھیاں گھڑیاں آئیاں نے، آل نبی نے سردیاں بازیاں لائیاں نے، آل نبی نے سردیاں بازیاں لائیاں نے۔ پوچھ لو کربل دے میدان کھلو، کنج سید توڑ نبھائیاں نے، کنج سید توڑ نبھائیاں نے، ساتھی تے لا کر ساری آل دائے، زہرا پاک دی پیاری اولاد دائے، زہرا پاک دی پیاری اولاد دائے۔ نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلامو، رسول خدا دی عالم اللہ نے بڑی عظمت عطا کی دیاں، بڑی شانہ نوازیے۔ حضور نے فرمایا قریبو اولادکم، فرمایا اپنی اولادانوں آداب سکھاؤ،
تین چیزاں اللہ خصالی فرمایا اللہ سلاسی خصال تین چیزاں تین عادتاں اپنی اولاداں نو سکھاؤ کیڑیاں فرمایا حب نبی کو اپنے نبی دی محبت سکھاؤ حب اہل بیتی اہل بیت دا پیار سکھاؤ تیجے نمبر تے فرمایا انہاں نو وعلا قرات القرآن انہاں نو قرآن پڑھنا سکھاؤ نبی پاک صاحب لالا فرمانے حضور دیاں گلاں دے اندر بڑیاں حکمتاں چھپیاں ہوئیاں بڑے راز ہوندے اگر بندہ حقیقت دے نال دیکھے پہلے فرمایا اپنی اولاداں نو حضور فرمایا میری محبت یعنی اپنے نبی دی محبت سکھاؤ دوسرے نمبر تے فرمایا آل دی محبت سکھاؤ تیسرے نمبر تے فرمایا انہاں نو قرآن پڑھنا سکھاؤ قرآن دی تیسرے نمبر تے فرمایا قرآن پڑھنا سکھاؤ اہل علم اس حدیث سے کلام کردے آیا لکھ دین کہہ دین جیدے سینے دے اندر حضور دی محبت نہ ہوئے حضور دی آل دا پیار نہ ہوئے او قرآن تراویاں پڑھے او قرآن منبر تے پڑھے او قرآن میدان جہاد پڑھے بلندی تے پڑھے تنہائی پڑھے جیدے سینے حضور دا پیار نہیں آل دی محبت نہیں قرآن انہوں فائدہ نہیں دے گا قرآن اسے نو فائدہ دے گا جڑا حضور دا پیار سینے چ رکھے گا آل دی محبت لے کے قرآن پڑھے گا قرآن نور نلا نور بن جائے گا وہ دلی نجات